توحید بیان کرو، رسول اللہ دی عزت کرو، صوفیاء دی صحابہ دی عزت کرو، تے پھر سونی گل کرو تے چار بندے منسن بھی صحیح۔ او توحید کیڑی ہوئی جناب تسی بیان کرو کہ بندہ بیزار ہوئے یار ہے تا توحید پہ بیان کرنا ہے۔ اللہ جناب عزت دیتی قرآن وچ، انہاں تے ولڈوزر پھیر گیا سارے تے، انہاں بے عزت کر گیا۔ تے اگر اللہ ایڈا ہی بندیاں دلیل کرنا ہے تو پیدا کیوں کیتا؟ وَإِنَّهُمْ عِنْدَنَا لَمِنَ الْمُصْطَفَيْنَ الْأَخْيَارِ، اے نبیاں دا گروہ فرمایا قرآن میں کہ میڈا چنے آیا ہے گروہ ہے، تسی عام جے ہو لسی نہیں حیثیت، اے مکھن ہے نبیاں دا گروہ۔ اللہ پہ چن کے تساں واسطے آننا پہ مقتدا بنا کے تے تسی انہاں دا لحاظ سلوک کرو جڑے چنے اللہ دے چنے منتخب اسمبلیاں والے نہیں جڑے تساں جائیں چنے۔ ایک تو تساں دے چڑے ہیں نا، پھر تساں دے چڑے رنگ بھی لانے پہ نے تکو نا،